محمد رسول اللہ پروردگار نے فرمایا اے او محمد نے فرمایا محمد رسول اللہ فرمایا اے جگ دا بھی رسول ہے رب دا بھی رب دا بھی رسول ہے محمد رسول اللہ فرمایا ولیکن رسول اللہ کتنے فرمایا محمد رسول اللہ اللہ فرمایا کہ باپ نہیں اے رسول ہے باپ نہیں سارے بولو باپ نہیں رسول ہے ہو سکتا کسی جہلم دے پڑھے لکھے نوجوان دے ذہن وچ خیال آ جائے آسی صاحب میں تے رسول نو اپنا روحانی باپ سمجھدا سا حضور نے بھی فرمایا کہ میں تہاڈی انج تربیت کرنا کیونکہ میں تہاڈے واسطے بمنزل باپ ہاں حضور نے فرمایا کسی صحابی نو کسی یہودی نے مینا ماریا بلال صاحب میرے سائیں تاجدار تاجدار شاہ جی فرماتے ہیں آپ فرماتے ہیں عشق اس دن مکمل ہوتا ہے جس دن کوئی یار دا مینا مارے عشق اس دن مکمل ہوتا ہے جس دن کوئی یار دا مینا مارے صحابی نو مینا مار کے تک یہودی نے آکھیا وہ تو اڈا نبی تے تو چھوٹیاں چیزاں بھی سمجھا دے انہیں سوچیا ہو رہے صحابی اس گلتے شرمندہ ہوئے گا پر صحابی نے بڑے مان نال وہ جنہ دا کانفیڈنس لیول محمد نے بلند کیتا ہوئے بڑے مان نال فرمان لگے اور چلیا ساڈا نبی تے سانو استنجا کرن دا طریقہ نبی دا یعنی ساڈا نبی ساڈی انج تربیت کر دے میرے نبی نے فرمایا میں تہاڈی انج تربیت کرنا جو باپ بچے دی کر دے فرمایا میں تہاڈے واسطے منزل باپ ہو سکتا کسی نوجوان نو خیال ہے آسی صاحب اسی تے نبی نو روحانی باپ سمجھنے ہاں پر قرآن وچ رب نے فرمایا محمد باپ نہیں رسول ہے باپ کیوں نہیں رسول ہی کیوں ہے پھر پڑھا قرآن اللہ نے رشاد فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ پروردگار نے فرمایا جدو قیامت دیاڑا آوے گا فرمایا یارا تو دوڑ جاؤں گے فرمایا باپ پتر دے کم نہیں آوے گا ماں اولاد دے کم نہیں آوے گی بھائی دے کم نہیں آوے گا یارا دے کم نہیں آنے گے فرمایا کملی والا باپ نہیں رسول ہے یا اللہ وجہ کی ہے فرمایا جتے باپ نے بھی کم نہیں ہونا رسول نے کم کم نہ آوے اتھے رسول کم آیا جہلم دے بچوں آواز اٹھی کہ انہیں لوگوں نے آکھا کوئی کم نہیں ہوتا کوئی نبی کوئی ولی کوئی اللہ والا کم نہیں ہوتا انہیں آکھا عمل اپنے کم ہونے نے پر جدو میں قرآن پڑھیا بے مرشد آکھا چپ رہے مرشد والا بولے سبحان اللہ انہیں آکھا کوئی کسی دے کام نہیں ہونا جہلم جو فتنہ اٹھیا انہیں ساری دنیا نو اپنی لپیٹ چڑھیا ممبر رسول تے بیٹھا اے جڑے مرشد ہوندے نا جڑے مرشد اللہ والے تو سغور کدے کیتا ہے وہ جڑا رات نو پہلے دار ہوندا سی او دے ایک ہاتھے چ لالٹین تے ایک ہاتھے چ بابا جی چھڑی ہوندی سی پتہ ہے نا تے او چھڑی نال اس طرح زمین تے کھڑکا کے پتہ کی کہندا ہوندا سی جاگتے رہیو انہوں پوچھا جاوے جے اساں ہی جاگنا ہے تے تینوں کیوں رکھو تے او کہے گا میں لوگاں نو نہیں جگا رہا میں چوراں نو سنا رہا کہ میں پہ جاگدا پہرے دار جاگ دے تے لوگ آرام نہ سوندے نے کیوں کہ ساڈے مال دی راکھی پیا کر دے ہاں جڑے مرشد ہوندے نا ایمان دے پہرے دار ہوندے نے اے جڑا فتنہ جہلم چو پھیلیا تے پوری دنیا چو پھیلیا تو سودے چو ویکھیا سارے لوگ پھنس گئے بچے او جنہ کسی اللہ والے دے ہاتھا چا ہاتھ دیتے انہاں دے ایمان بچ گئے کیونکہ پہرے دار بٹھائے سن
پہرےدار انہاں ایمان تے بٹھایا سی او بچے جنہ دا کوئی مرشد ہے سی او جنہ دے سر تے کو سائیں ہے سی آسان جا کر کے گل کاری نہ دیواں او کوئی آجڑی پہ بکریاں چارے نا تے دیگر دا ویلا اثر دا ویلا تے بکری اجڑ تو وچ لگے تے پیچھے بگیاڑ لگیا کیونکہ جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جو گئی او بکری اجڑ تو وچھڑی تو بگیاڑ پیچھے لگ گیا بکری ڈردی دور چلی گئی اچانک ایک اونچی جگہ تو بکری نے چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل وچ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا ڈب کے ماں بھی مر چلیا ڈب کے تو بھی مر چلی ہے تے میں رونا تو کیوں ہسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والے ویکھ کے کہنے لگا سورج پہ ڈبدا ہے شام پہ ہوندی ہے ایندے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شام پہ جانیاں اندھیرا چھا جانا ہے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں مارے جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا میرے سائن میریاں فکراں لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کھڑ کے لے جانا ہے کہ تیرا کی بنے گا تیرا تے سائن کوئی نہیں جیلہ بالے پتہ لگیا پیچھے سائن چوندے آن بچانے تے بچان آئی جاندے نے تو سر دا سائیں رکھیا جے کوئی سائیں سر دا رکھیا جے جڑا بچان آ جائے یہ اجازت ہوئے تے قرآن نہ پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا میں آجے امیر پور جانا ہے انہاں آکھنا کہ جی تواڈے کول جیل مالے تے بولے نہیں تے ساڈے کول نہیں سبحان اللہ کرا چلا شاہ جی نے میں نے صبح فون کیتا انہاں کہا جی ملاقات کرنی ہے تو انہاں بھی ٹائم یقیناً لینا ہے تو انہاں کہا پچھلی باری بھی آئے سوتے انہی سبحان اللہ کرا گئے حضرت صاحب میں نے جیل 2 مہینے ختم نبوت میں تے حضرت صاحب نے کٹھیاں گزارے نارووال جیل کوئی کسی دا کلاس فیلو ہوندہ ہے کوئی کسی دا سکول فیلو ہوندہ ہے کوئی مدرسہ فیلو کوئی کالج فیلو کوئی یونیورسٹی فیلو اے میرے جیل فیلو نے میں نبی پاک دی ختم نبوت واسطے میں تے نہ کٹھے 2 مہینے جیل چ گزارے تھے واہ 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 کیا بات کیا بات رب کعبہ دی قسم ہے جڑا انہاں نعرہ لگایا نا کہ ساڈے بابیاں دی میں تو انہوں یہ دیتے قرآن سناما لگا زلیخہ حضرت یوسف نو لگی او 7ویں کوٹھڑی 7 تالے 7 دروازے باندھ تے جا کے نا 7ویں کوٹھڑی تے اپنا دوپٹہ اتاریا کائنات دی سب تو حسین عورت تے سب تو حسین مرد نوجوان دونوں دولت مند بھی حسن بھی جوانی بھی 7واں کمرہ بھی ہے 7 تالے بھی لگے نے رب تو علاوہ ویکھدا بھی کوئی تے عورت نے دوپٹہ اتار کے نا تے اس طرح کر کے سٹیا او سامنے زلیخہ دا بوت سی بوت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگی ایک ہی کیتا ہی کہنے لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی تے میں گناہ کر لگی تے میں اس واسطے پردہ کیتا کہ میرا رب مینوں ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے تیرا رب نہیں ویکھدا پر میرا پیا ویکھدا ہے ہن قرآن سنو اللہ نے قرآن فرمایا قالت حیت لک پڑھو سورہ یوسف تو پٹا اتار کے کہنے لگی قالت حیت لک کہنے لگی بے یوسف جلدی کر اس یوسف دی بقیت بھی تو صدقے نہ جاواں کہ 7ویں کوٹھڑی نوجوان عورت دیکھدا بھی کوئی نہیں تو پٹا اتار کے گناہ دی دعوت دے تے قالت حیت لک بے یوسف جلدی کر تے یوسف اگو بول کی فرما دے قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ ان آگے سنو حضرت یوسف نے اچانک نگاہ اٹھائی جدو زلیخہ قریب آئی نا کہ آپ نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے سامنے دیوار دے اندر نا آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے انہیں یعقوب کتھے نے کنان دے اندر یوسف کتھے نے مصر دی 7ویں کوٹھڑی دے اندر تے یوسف یعقوب کنان دے اندر سنو قرآن اللہ نے رضا فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ
وہم بحالولا ارعاب رہان ربی اللہ نے رشاہ فرمایا جب یوسف دا زلیخا نے ارادہ کر لیا یوسف بھی زلیخا دا ارادہ کر لینا سی جے اللہ دی دلیل نہ بیخ دے وہ دلیل کی ہے اللہ دے نبی نے یعقوب نو ویکھے آپ دے ابا جان دے مرشد کامل دیوار دے وچ نظری آئے اپنے دنداں دے تھلے انگلی دبائی ہے فرماندے نے پترا دوڑ جا گناہ نہ کری تے نبیاں دی لسٹ وچوں نکل جائے گا فرما پترا دوڑ جا اللہ دے نبی یوسف دروازے وال دوڑ پہ تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ لگیا سائیں جو دے آن بچانے آئی جاندے بچان آئی جاندے نہیں اچھا ہو رسان کر دے تو انہوں یا میں کمرے چ بند کر کے تالا لگا دیو تے آکھو جی دوڑو کوئی سیانہ بندہ دروازے وال دوڑے گا ہرگز نہیں کیوں تالا لگ گیا نا تالے لگے دروازے وال کوئی دوڑ دو ہی نہیں تے دروازے بھی ساتھ ہون تے تالے بھی ساتھ ہون تے یعقوب آکے اکھن دوڑ تے یوسف دروازے والی دوڑے نہیں سمجھے ہو رسان کرا اے ماں بچے نو ہوا چو اچھالے نا تے بچہ حسد ہے تے کوئی ہور اچھالے نا تے بچہ روندہ ہے حالانکہ ماں بھی اچھال رہی ہے ہور بھی اچھال رہی ہے پر ماں والی بچہ حسد ہے تے لوگا والی روندہ ہے کیوں بچے نو ماں تے یقین ہوندہ میری ماں میں نو ڈگر نہیں دینا یوسف نو ہو رہے اپنے سائیاں تے کنہ کو مانسی ہو تالے دگے دروازے وال دوڑ پہ کے سائیاں ڈگن نہیں دینا سائیاں ڈگن نہیں دینا تو میری ملت دے نوجوانوں یوسف تالے لگے دروازے وال دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ لگیا جتھے کسے کام نہیں نہ ہونا اتھے رسول میں کام ہونے سانو دسیا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین یہ دسیا کہ یہ باپ نہیں رسول ہے کیونکہ جتھے باپ کام نہیں ہونا پھر رسول نے کام ہونا ہے کہ رسول کیڑا اجازت ہوئے تے پڑھا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانے چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کے دل کو شہید نہ ہو جائے بسے جو ویسے ہی شہید ہونا لائے مقام ہوتا ہے میں پھر بھی کوشش کر رہے ہیں کہ تاڑے ذوق دی گفتگو ہوئے اللہ تبارک و تعالیٰ ساڑھے واسطے بخشش دا ذریعہ بنا دے تھے بیٹھنا میرا دل کر دے میں آلہ حضرت دا کلامی نہ پہلے ایک پڑھ لواں جی تاکہ آلہ حضرت دا عرصے تے اوہی نالے آلہ حضرت فرما دے کیڑا نبی ہے رسول کیڑا ہے آلہ حضرت فاضل بریلوی فرما دے سب سے لا آلہ ہمارا نبی انہاں میرا دل کرتا جنوں کملی والے دائیوں تھیوں تے ناد ہاتھ چکے نعرہ مار کے میرے نالا کہ ہمارا نبی سب سے لا آلہ اے ہمارا نبی سب سے سب سے اولا آلہ ہمارا نبی اور ملک کونین میں انبیاء اے انبیاء تاجدار اور تاجدار روکا دل کرتا تسی پڑھو میں سننا ہاتھ بلند کر کے جڑا جدہ لنگر مدینے ہوتا ہے ہاتھ بلند کر کے پرزور آواز نہ پڑے سب سے اے ہمارا نبی اور سب سے اچھا بھائی جنہوں محفل تے آمد تے آخر دا ویلا ملے انہوں جگہ کتھے مل دی ہے
آخر اچھا جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے پھر تیرا پڑھن نو دل نہیں پیا کردا آیا تو ساری امتہ تو آخر چیتے جنت تو سارے تو پہلے جا کننے لے کے جانا وہ انہیں تے لے کے جانا جڑا ہمارا نبی تو میں تمہیں ہاتھ کھڑی کرو اس طرح شرماؤ نہ بھائی سارے جنہیں نہیں کیتا نال دا بیلی پھڑ کے کر دیو تے ہون جدا لنگر مدینے ہوندا او بندہ رل کے اور مل کے میرے نال پڑھیے سب سے لا ہمارا نبی اور خلق سے اولیاء رسل اور سب رسولوں سے آلہ رابی سب سے اولا اور سب سے والا ایک باری ہون بولو سبحان اللہ سب سے اولا والا ہمارا نبی والا کہ رسول اللہ اور میں چونکہ مجددین نا میرے مجدد پاک فرما دینے کہ عالم ارواح وچ نبیاں دی روحاں دی تربیت روح محمد کر دی رہی ہے سارے نبیاں دا دولا ہمارا نبی ہے ہن اگلی گل اللہ نے فرمایا وخاتم النبیین فرمایا اس سارے نبیاں دے خاتم اور خاتی یعنی کہ اتھے آکے نبوت مور لگا دیتی اللہ نے فرمایا کہ بس اس تو بعد ہون کوئی نبی نہیں تے نہ کسی نبی دی لوڑ میں نو سچی دسو مرزا غلام احمد قادیانی نے نبی پاک دے بعد نبوت دا اعلان کیتا اکھ تو کانا رنگ دا کالا منہ دا کوجا تے منہ نہ متھا تے جینو پاڑوں لتھا سچی دسیو کملی والے دیو غلاموں ایڈے سونے دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ کیڑی پہ گئی سی ایڈے سونے نبی دے بعد ایڈے کوجے دی رب نو لوڑ بھی کیڑی سی اللہ نے فرمایا وخاتم النبیین فرما محبوبہ ستہن سارے نبیوں دا خاتم بنا کے بھیجیا اہل علم حضرات میرے دائیں بات تشریف فرمانے کملی والا اول بھی یہ تے آخر بھی اول والآخر اول دا مطلب یہ ہوندہ ہے کہ جیدے تو پہلے بھی کوئی نہ ہوئے تے جیدے نال بھی کوئی نہ ہوئے جدے نال بھی کوئی نہ ہوئے او اول تے آخر دی تعریف ہے کہ جدے بعد بھی کوئی نہ ہوئے تے او دے نال بھی کوئی نہ ہوئے جیڑا ہوئے آخر او دے بعد تے کوئی ہوندہ ہی نہیں تے او دے نال بھی کیونکہ دو آخر نہیں ہوندے ایک ہی آخر ہوندہ تے ایک ہی اول ہوندہ ہے کملی والے دیواری آئی تھی اللہ نے فرمایا کہ اول بھی ہے تے آخر بھی ہے اول کی میں فرمایا اول سارے نبیاں چو بنن چو اول تے آن چو سارے نبیوں چو آخر اول بھی کملی والا تے آخر بھی کملی والا کون ہے دیوالی نے فرمایا انا خاتم النبیین فرمایا میں سارے نبیوں دا خاتمہ فرمایا لا نبی بعدی تے میرے بعد نبی کوئی اس تو بعض کسے تحقیق دی ضرورت عقیدہ ختم نبوت ایک جملے کی میں عرض کر دیواں یاد رکھیو جہل اپنے نوجوانوں یاد رکھیو مڑ یاد رکھیو کملی والے نو جڑا نبی نہ منے او بھی مسلمان نہیں تے کملی والے نو جڑا آخری نبی نہ منے او بھی مسلمان انہوں عقیدہ ختم نبوت کہہ دیں ایک مومن ہون واسطے جتنا کملی والے نو نبی مننا ضروری ہے مومن ہون واسطے اتنا ہی نبی پاک نو آخری نبی مننا ضروری ہے زندہ باد
آمین آمین 1500 سال تو ہمیشہ تو اہل سنت و جماعت نبی کریم علیہ السلام کی ختم نبوت دے پہرے دار رہے 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار نوجوان سنی ماما دے پتر جلوس لے کے جا رہے وچوں ایک نوجوان ایک جی نعرہ لگاوے تو آکھے تاجدار ختم نبوت او بولے جی امی نے لوریاں چ الڑ بلڑ باویر نہیں پڑھیا جی ماں نے درود پڑھیا تھی او بولے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اس ویلے پاکستان دا گورنر جنرل سی محمد خان انہیں حکم دیتا ہے جلوس تے گولی چلا دیو گولی چل گئی نوجوان شہید ہو گئے جی میں فیض آباد لاہور شہید ہو گئے کچھ گرفتار ہو گئے او جڑے گرفتار ہو کے تھانے گئے حضرت صاحب کو پوچھ لو اسی جیل وچ بھی آ نعرہ دن رات ہی گونج ہوندے سی انہاں جڑے گرفتار ہوئے انہاں چ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی او بچہ تھانے جا کے بھی آکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا تھانے دار بچے میں کہنے لگا مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا نے کن پکڑ لے تھانے دار کہنے لگا بچیا بس تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے جڑے جیل چ میرے نال رہے انہاں نوں پتہ ہے جیلم والے جڑے سن جڑے قیدی سن علماء مشائخ انہاں تے تھوڑا جی سختی زیادہ کیتی گئی سی کروائی گئی سی یہ کم کہ سردی بڑی جنوری دی سردی سی دھند بڑی شدید ہوا ٹھنڈی آنی میں نے سارے آکھیا سی صاحب کی کرنا چاہیے میں کہا جی ہر دروازے دے سامنے پلاسٹک دا کور لگوا دے تو سارے میرے والوں لگواؤ پوری جیل دے اندر وہ ساری میں جیل پلاسٹک دے کور لگوا دے تاکہ علماء تے مشائخ نو سردی نہ لگے کمبلاں دا مسئلہ ہے تے میں کہا بھائی کمبل جننے چاہیے ہون الحمدللہ عمران آسی انہوں نے پرووائڈ کرے گا اتھے بھی تاجدار ختم نبوت دے نعرے علماء مشائخ کو دوسرے نہ بے شمار محبتہ تے پیار کر دے 2 مہینے رو کٹھے گزارے رسول اللہ دی عظمت واسطے نبی پاک دی نبوت واسطے حضور دی ختم نبوت دی پہرے داری واسطے جدو بھی سننی ماں دا پتری جمعنا تے ماں نے جمع دے کان چزان سنا دیتی ہے پتہ کیوں کہ ساری زندگی میرے پتر نو یاد روے میں آیا بھی محمد دے ناتے ساتھ میں جانا بھی محمد دے ناتے میری ملت نوجوانوں نبی پاک دی ختم نبوت دے پہرے دار ہو جاؤ اے تو ہاڑے دفتر یا گھر دے بعد تسی بورڈ لکھ کے لگان دیو بغیر اجازت اندر آنا منع ہے تے جڑا کند ٹپ کے آوے او کی ہوندا ہے آواز تھوڑی آئی او کی ہوندا ہے چور تے جتھے رب نے وہ خاتم النبیین دا بورڈ لایا ہو جڑا اتھے ڈاکہ مارے ادھنا وجہ ڈاکو کون ہو سکتا ہے او یار جڑا تو ہاڑے بغیر اجازت اندر آنا منع ہے دا بورڈ پڑھ کے بھی آ جائے او چور ہوتا ہے او تسی اپنا دشمن سمجھ دے ہو تے جتھے رب نے خاتم النبیین دا بورڈ لگایا ہوئے جڑا اتھے گھسن دی کوشش کرے سچی دسو او مصطفیٰ دی نبوت دا دشمن ہویا نا حضور دی عزت حملہ کرنے والا ہویا نا انہیں نبی پاک دی ختم نبوت ڈاکہ ماریا نا اور ساڑے علماء مشائخ ہمیشہ تو ادھر دفاع کر دے آئے ساڑے لاہور دے ایک بہت بڑے عظیم و ناظر گزرے امام المناظرین حضرت مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ امام المناظرین آپ دیکھ مرزین المناظرہ ہو گیا تھے آپ نے قرآن تے حدیث تے بڑے دلائل دیتے حضرت جی منہ ہی نا کہ بابا جی پھر ان پنجابی بھی سان لاہوری بھی سان تے لاہور دے بابے اللہ تو انہوں پتہ ہی ہے کہ جدے ہوندے اجھے بھی نہیں بولے تو بابا خادم رضوی منن والے بھی نہیں بولے تو لاہور دے بابا جی سانتے پھر مناظر بھی سانتے اہل علم جو بھی سانتے اہل تصوف والے بھی سانتے بابا جی نے بیکھے تے قرآن حدیث مانتا ہی نہیں آپ نے فرمایا بھائی آج جڑا تیرا کھانا ایک جنہوں تسی نبی سمجھ دے ہو ایک قرآن سے لکھے کہ کھانا کافر ہے وہ ساڑھے علماء بھی حیران تھے مرزائی بھی حیران انہوں دا مناظر بھی حیران قرآن سے کتھے لکھے کھانا کافر ہے
وہ مرزائیاں دا مناظر کہنے لگا جے قرآن جو ثابت کر دیو کھانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لنگا. آپ نے فرمایا تیاری کر. انہیں آکھا جی پڑھو قرآن دی کیڑی آیت لکھیا کھانا کافر ہے. مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ نا اے جڑے پرانے بزرگ علماء جنہاں انہوں نے سنیا انہوں نے یاد ہوئے گا کہ وہ قرآن مجید بڑا لطف بڑا پیارا پڑھ دے سن. اپنا ہی انداز ہی انہاں دا. میں بچپن جو انہاں دی ایک کیسٹ سنی سی. اجازت دیو تے میں انہاں دے انداز چ پڑھاں جویں انہاں پڑھیا سی. میں رحیم یار کھا گیا تے میں کہا روند نہ مارو. وہ ایک دوجے نوں پوچھن لگ پے روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی ماردے رہندے ہو. روند نہ مارو تے اچھا سبحان اللہ بولو. اور اچھا بولو سبحان اللہ. مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ فرمان لگے آپ فرما دنے اللہ فرما رہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ. پنجابی دا کانا بنا لیا. فرمایا ایک اللہ کہندہ وہ کانا من الکافرین. کانا ہے ہی کافرہ جو کانا ہے ہی کافرین. آپ ایک قرآن چ لکھیا وہ کانا من الکافرین. تسی سبحان اللہ گھر جا کے بولو. اکھوں کانا رنگ دا کالا منہ دا کوجا. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہے ای کالا تے کوجا تے کانا سی. کدے چن دا ٹکڑا بھی ہوندا سا محمد جوڑے تو وار کے سٹ دینا سی. اے تے ہے کالا تے کوجا. کدے چن دا ٹکڑا بھی ہوندا سا مصطفیٰ دی جوڑے تو وار کے سٹ دینا. زندہ باد. اے میں تونے گلہ اس آواز دے سناون لگا تو آکے توانو اس سماپت اٹھ کے جا کے جدو بیٹھ کے لیٹو نہ تے آکھو یا اللہ تیرا شکر ہے میں کملی والے دا نوکر بنایا ہے. اے مرزا غلام محمد قادیانی نو کسی نے دسیا کہ جڑے سچے نبی ہوندے نے سچیاں پیشن گوئیاں کردے نے کہ انہاں دیاں پیشن گوئیاں سچیاں بھی ہوندیاں نے. میرے نبی نے قیامت تو بعد دیاں بھی دسیاں. انہوں بھی شوق آیا میں بھی پیشن گوئیاں کرا. انہیں کرنیاں شروع کر دیتیاں. ایدی ایک بچپن تو ایک دی کزن سی دا نام سی محمدی بیگم. اے او دا دیوانہ ہو گیا بچپن تو. انہیں مشہور کر دیتا کہ جڑا محمدی بیگم نے شادی کرے گا انہیں فوت ہو جانا تاکہ ڈر دیا انہیں کوئی شادی نہ کرے. جدو کوئی نہ کرے گا تو دا باپ میں نو رشتہ دے دے گا. انہیں پیشن گوئی کر دیتی تے کہنے لگا محمدی بیگم دے نال جن نے بھی نکاح کیتا نا انہیں اگلے دن ہی مر جانا ہے. او دی شادی ہو گئی کسے ہور نہ. او مرے ہی نہ. وہ سال گزریا نہ مریا. 2 سال گزرے شاید گزرے 3 سال 10 سال گزر کے نہ مرے. اے دے مرید آگے تو نہ آکے آکھیا تُسا تے آکھیا سی وہ مر جانا ہے. وہ تے مردہ ہی نہیں تے کہندہ ایک دن تے مری جانا سی. ایک دن تے ماری جانا سی. یعنی کہ جھوٹا نبی تے پیشن گوئیاں بھی جھوٹیاں. انہوں پوچھیا گیا کہ ہر نبی دے اتے کو جبریل وحی لے کے آیا. جیڑا فرشتہ تو آڑے کل وحی لے کے ہوتا نا کی یہ کہندہ ہوتا نا ٹیچی. کی نام ایدیاں کتابہ چھ لکھیا کہندہ جیڑا میرے کل فرشتہ ہوتا نام ہے ٹیچی. ماں دا ناسی کسیٹی. اچھا ماں کسیٹی تے فرشتہ ٹیچی تے دعوے نبوت. اے دے پتہ دا نام سی فضل احمد. وہ لوگاں نو پتہ کی کہندا سی ایویں کھچا ماردا چول جئیا. اے جھوٹ بولدا ہے. اے دے آنکھیں نہ لگے ہو. اچھا بیوی اودی آنکھیں نہیں سی لگدی. پتر اودی آنکھیں نہیں سی لگدا. دھی اودی آنکھیں نہیں لگدی. تیری ساودیاں کردا جے دے چن وی آنکھیں لگدا ہے تے سورج وی آنکھیں لگدا ہے. تیری ساو اس نبی دی کردا ہے. میرے ملت نوجوانوں اتنا غلیظ انسان سی مرزا غلام محمد قادیانی. اے میرے سیال کوٹنا پٹواری دا امتحان دینا آیا. پٹواری بننا آیا تے فیل ہو گیا. باچ اسے پٹواری دا چپڑا سی لگا. وہ جڑا پٹواری نہ بن سکے وہ نبی بن سکتا. دعوے نبوت دے کردے. انہیں اپنی کتابہ چ لکھا منو پیشاب دی بیماری. یہ کہندہ ایک رات میں 100 مرتبہ پیشاب ہوندے. ہر ویلے تے واش روم چ رہندا سی تے وہی خبریں کیڑے ویلے ہوندی سی. تے چوہاں مریا بھی لیٹرین.
تے عادت چکے مٹھا کھان دی بھی سی مٹھا بڑا پسند سی تے گڑ دیاں چھوٹیاں چھوٹیاں ڈھیلیاں بنا کے نا تے پاکٹ وچ رکھدا سی کہ ٹافی دی جگہ او گڑ کھاندا سی تے چکے پیشاب دی بیماری سی استنجا نہیں سی بار بار کر سکدا تو چھوٹی چھوٹیاں نا مٹی دیاں ڈھیلیاں بھی رکھدا سی تاکہ استنجے دے کام آون تے یادداشت انج دی سی کہ گڑ نال وٹوانی کر لیندا سی تے مٹی کھا جاندا سی انہوں انہا ہی نہیں سی پتہ لگدا کہ گھوڑ کیڑا تے مٹی کیڑی ہے تے دعوے نبوت دے ریساں میرے نبی دیاں کردا سی اتنا ذلیل ترین انسان تے ریساں کرے میرے نبی دیاں پوچھا گیا پہلی وحی کیڑی آئی تے کہندا آئی لو یو یعنی انگریزاں نے نبی بنا کے بھیجا تے وحی انہاں اپنی زبان چ بھیجی ایدے امتی کہندے نے ایدے منن والے کہندے نے کہ جی ساڈے مرزا صاحب نے انڈیاں کتاباں لکھیاں بڑا عالم سی ہے بھی عالم سی لانتی بڑا عالم سی دے کوئی شک نہیں کتاباں بھی انہیں بڑیاں لکھیاں پر آ جڑیاں کتاباں لکھیاں ای اودے جھوٹے ہون دی دلیل نے کیونکہ 1,23,999 دیگر نبی تے ایک میرا 1,26,000 کم و بیش انبیاء چو ایک نبی نے بھی کتاب آپ نہیں لکھی رب نہیں نازل کی تھی سچے نبیوں جو کسے نبی کتاب نہیں لکھی اللہ نے انہاں نے کتب نازل کی تھی ایدے منن والے کہتے ہیں ساڑھے مرزا صاحب نے بیکھو کنیاں کتاباں لکھیاں یہ کتاباں لکھنا یہ دے چھوٹے ہوں دی دلیل ہے نبی کتاباں لکھ دے نہیں نبی لکھن نہیں ہوں دے نبی تے لکھیاں ہوں دیاں نے نبی پڑھ نہیں ہوں دے نبی پڑھان ہوں دے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ نبی آ کے نہیں پڑھ دے نبی پڑھ کے ہی ہوں دے الرحمن علم القرآن خلق الانسان فرمایا الرحمن جنہیں محبوب نے قرآن پڑھایا یا اللہ کدوں پڑھایا فرمایا الرحمن علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد اچ بنایا محمد قرآن پہلے پڑھایا نبی آ کے نہیں پڑھ دے نبی پڑھ کے آتے ہیں آ کے پڑھے زندہ باد زندہ باد اجے تے گل شروع ہوئی تے ویلا مک بھی گیا پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی فرید رحمت اللہ علیہ اے دو بابے اٹھے زندہ باد زندہ باد اجے تے گل شروع ہوئی تے ویلا مک بھی گیا پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے اعلان کیتا جدو اعلان تھی آیا نا لاہور تے آپ نے اعلان کیتا کہ مرزا غلام احمد قادیانی دے دروازے دے سامنے میں 40 روزہ ختم نبوت کانفرنس کرنی ہے تے نال پیر جماعت علی شاہ نے اعلان کیتا لکھاں لوگ بھی آون گے 3 ٹائم کھانا علی پور سیداں دا تاجدار دے گا حضرت جی مرید نے کان چرد کیتی سرکار ایک ٹائم لکھاں بندیاں دا کھانا تے 40 دن دینا تے 3 ٹائم دینا تے حضور کتوں آوے گا ہس کے فرمان لگے میں کیڑا پلیوں دینا میرا لنگر مدینہ تو براستہ چورا شریف پہ جاؤں فرمایا میں کسے کنگال فقیر دا نوکراں فقیر محمد دا نوکراں 40 روزہ کانفرنس زندہ باد زندہ باد 40 روزہ کانفرنس حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے کی تھی مرزا غلام احمد قادیانی دے دروازے دے سامنے 40 روزہ کانفرنس جس دن آخری دن سی نا مرزا غلام احمد قادیانی دا اس ویلے حضرت پیر جماعت علی شاہ صاحب اسٹیج تے کھلو کے تقریر پہ کر دے سن تقریر جب آپ فرما رہے سن آپ نے فرمایا اساں کدے پیشن گوئیاں کیتیاں نہیں فرمایا اعلان تے روز کردہ تے سچی کوئی نہیں ہوندی اساں کدے کیتیاں نہیں آج کرن لگے ہیں فرمایا کدے کیتیاں نہیں آج کرن لگے ہیں آپ نے فرمایا آج میں پیشن گوئی کرنا کہ آج مرزا غلام احمد قادیانی دی زندگی دی آخری رات ہے آج سلامتی نے مر جانا ہے ادھر پیر جماعت علی شاہ صاحب جملہ فرما رہے ادھر پیر مہر علی شاہ صاحب اسٹیج دیا سیڑھیاں پہ چڑھ دے سن ادھر پیر جماعت علی شاہ نے جملہ بولیا تے پیر مہر علی شاہ صاحب سیڑھیاں اتر کے واپس ٹور پہ پیر جماعت علی شاہ صاحب آواز دے کے فرما دے شاہ جی کتھے چلے ہو تے پیر مہر علی شاہ موڑ کے فرما دے شکار کرن آیا تھا تو نہ پہلے کر
فرمایا شکار کرنا آیا سا تساں پہلے ہی کر لیا ہے یہ ساڑھے بابیاں دا شکار سی ساڑھے بابے شیر شکار ساڑھے بابیاں دا سی پیڑاں لکھاں بھی ہون شیر ہی کوئی بڑا ہوندہ ہے ساڑھے آئی دو شیر آئے سارا میدان جت کے لے گئے انہیں جدوں انہیں مرزا غلام احمد قادیانی نے نا چیلنج کر دیا تھا کہنے لگا میرے نا کوئی چیلنج کرو آپ نے فرمایا پیر میرا علی جان نے کی چیلنج کہنے لگا سورہ فاتحہ لکھنے ہیں تفسیر عربی دے اندر جیدی عربی زیادہ فصاحت بلاغت والی ہوئے وہ سچا سپریم کورٹ اچھ مناظرہ ہوئے گا تحریری پیر میرا علی شاہ نے فرمایا لانتیہ دعوے نبوت دے کرنا ہے گلہ لکھان دیاں کرنا ہے کہ جڑا سورہ فاتحہ دی عربی تفسیر لکھنے ہیں جدی زیادہ فصاحت بلاغت والی عربی ہوئے او سچا آپ نے فرمایا آقا دا طریقہ ہویا فرمایا انج نہیں کر دے انج کرنے ہیں کہ سپریم کورٹ چم قلم تے کاغذ تم ہی بھیج دے تے میں بھی بھیج دینا جدہ قلم اٹھ کے آپ ہی لکھنا شروع کر دے ایتھوں دوڑیا کہنے لگا انج نہیں انج کر لینے آپ نے فرمایا کہ انج کہنے لگا ایک بیمار تسی لے آؤ تے ایک میں لے آؤ نا دو میں دعا کرنے ہیں جدی دعا نال بیمار ٹھیک ہو جائے او سچا پیر میر علی شاہ نے فرمایا تیرا سیکٹری لنگڑا ہے اجے تے او نہیں ٹھیک ہویا آپ نے فرمایا جے تینوں ایڈا شوق ہے کہ بیماری ٹھیک کرنے نے تے فرمایا لانتیہ دعوے نبوت دے کرنا ہے گلہ بیماران دیا کرنا ہے فرمایا بیمار کی ٹھیک کرنے نے آجا قبرستان چلنے ہیں یا مردہ تو زندہ کر دے یا میں کر دے او کسے مرید کھانے چاکھیا بابا جی ایڈا بڑا دعویٰ کر دیتا جب مردہ زندہ کرندہ پیر میر علی شاہ نے فرمایا دعویٰ میں کڑا پلیوں کیتا میری کھڑ تے کملی والے تھپکی دے کے فرمایا تو کہہ دے اسی کر دے او غوث پاک دا فطر سی زندہ باد انہوں نے پتا سی میں کر لینا کھیں میں پتا سی ایک دن نا پیر میرا علی شاہ صاحب گلے دا تاجدار صبح فجر دی نماز پڑھ کے مورننگ واک کرن نکلے تے تسبیح پڑھ دے ریلوے سٹیشن گلڑا تے جا رہے انگریز دا دور حکومت سی ایک انگریز بندوق لے کے شکار کرن نکلے انہیں پہلی بار تسبیح دیکھی تے پیر میرا علی شاہ صاحب دی تسبیح پکڑ کے کہنے لگا ایک ہی ہے آپ دی بندوق والے اشارہ کر کے فرما دے ایک ہی ہے انگریز کہنے لگا میرا ہتھیار ہے تے آپ تسبیح بتا کے فرما دے میرا ہتھیار ہے وہ بڑا حیرت زدہ ہو کے کہنے لگا ایدھے نال کی کر دیو آپ فرماندے نے تسی ایدھے نال کی کر دیو کہنے لگا میں کر کے دکھا دینا نوجوانوں سامنے درخت ہے پرندہ چہا رہا انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی گولی جا کے پرندے دے سینے سے لگ گئی پرندہ پڑ پڑا کے زمین تے ڈکے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں ایدھے نال ایک کرنا وہاں آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھولے گئے مردہ پرندے نو تسبیح لگئی پرندہ اڑ کے جا کے درخت دے بہ گیا فرمایا میں ایدے نال ایک کرنا سارے بولو آمین آخری پیغام دے لگا پھر جماعت علی شاہ صاحب فرمان دے دے سن پتر جتی نمی لے کے پائیو دکان بھی نمی لے لیو مکان بھی نمی لے لیو سوٹ بھی نمی لیو پر عقیدہ پرانا ہی رکھے آجے عقیدہ پرانا ہی رکھیو ہر چیز نمی لے لے آجے عقیدہ پرانا ہی رکھیو سائیں سردار نے آکھیا سی او سائیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں
نہیں جی نہیں بسم اللہ او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو تکیاں جوگیاں رہیاں ہن ایک کہندے نے ایک جملہ نماز تے سنا دیو ہر نمازی نوجوان دا میرے کول آندے نے بلکہ دیگر علماء کول بھی جی کوئی نوجوان آ کے کہندے نے آسی صاحب دل بڑا کردا میں نماز پڑھاں پر پڑھی نہیں جاندی کوئی وظیفہ دیو کہ میں نمازی ہو جاواں ایک وظیفہ نہ دے جاواں سوری نمازی ہو جان وظیفہ میں کولو نہیں بابیاں دیتا ہے بھائی بڑا سوکھا جائے کرو گے نا وہ وظیفہ ہے کہ جدو بھی واش روم جاؤ نا دن چ جتنی مرتبہ بھی ہر مرتبہ وضو کر کے باہر نکلو زیادہ تو زیادہ 2 منٹ لگ دینے وضو کر کے جدو واش روم جاؤ وضو کر کے باہر آؤ جدو وضو ہوئے گا تے آزان دی آواز آوے گی نا اندرو تیرا ضمیر تینو جنجوڑ کے آکھے گا وہ چلیا وضو بھی ہے ٹائم بھی ہے تے پڑھے ایک تے باوضو رہو گے تے کمائی چ برکت ہوے گی رات نو سون لگیا وضو کر کے سویا کرو یہ تے رات نو گانے انڈیا دے سن کے سویں گا تے خواب ڈراونے آن گے سائیکالوجی والے بھی کہندے نے اور اہل تصوف بھی کہندے نے کہ سون لگے جدا خیال آوے نا او دے خواب آندے نے تو راتی خیال ہی کملی والے دا کر کے سویا کرتے نو خواب بھی کملی والے